یہ نماز جڑی ہے سیر دا ذریعہ ہے، اللہ نال گفتگو دا ذریعہ ہے۔ اور نبی کریم علیہ السلام دی جنہ وفات ہوئی، آپ دی زندگی دے آخری ایامن آپ ہی فانی دنیا تو رخصت پہ فرمے دے ہم 12 ربیع الاول کو آپ دی وفات ہوئی ہے، لیکن آپ نوری پہلے 10 ربیع الاول کو ظہر دی نماز دے وقت مسجد نبوی دے اندر ممبر دی ٹیک لگ کے آپ نے صحابہ کرام کو ایک نصیحت فرمائی ہے، وصیت فرمائی ہے، اور وہ وصیت اور نصیحت نماز دے بارے ہے۔ آخری وقت نبی علیہ السلام نے فرمایا الصلاۃ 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 وما ملکت ایمانکم، اے لوگوں نمازیں نہ خیال کرائے، نمازیں نہیں حفاظت کرائے، نمازیں نہیں پرواہ کرائے، فکر کرائے نمازیں نہیں۔ آپ نے ہی کیوں نہیں فرمایا اپنے اہل و عیال دا خیال کرائے؟ آپ نے ہی کیوں نہیں فرمایا کہ اپنے خاندان دا خیال کرائے؟ آپ نے ہی کیوں نہیں فرمایا کہ اپنے بالے بچے دا خیال کرائے، اپنی تجارت دا خیال کرائے، اپنے مکانے اور اپنے زمینے اور فصلیں دا خیال کرائے؟ نہیں، نبی علیہ السلام نے فرمایا نمازیں نہ خیال کرائے۔ فلسفہ کیا ہے، راز کیا ہے کہ جڑا بندہ نمازیں نہ خیال کرے اللہ تبارک و تعالیٰ والوں بندے دی زندگی دی ایک ایک چیز دا آپ پہ آپ خیال کریں دے، اللہ ان دی تجارت دا بھی خیال کریں دے، اللہ ان دے مال دا بھی خیال کریں دے، اللہ ان دی اولاد دی بھی حفاظت کریں دے۔ جڑا بندہ نماز دی حفاظت کرے، حافظوا علی الصلوات، نمازاں دی حفاظت کرو، اور حفاظت دا ہوں چیز واسطے آکھا میں دے جڑی چیز قیمتی ہوئے۔ اللہ تعالیٰ نے تو غصہ کو عبادت واسطے پیدا فرمائے، اور عبادت دے اندر سب تو افضل ترین عبادت، اعلیٰ ترین عبادت اللہ کریم دی نماز دی ادائیگی ہے۔ جیڑا بندہ کلمہ پڑھن دے بعد نبی کریم علیہ السلام دی وصیت سنن دے بعد اپنے آپ کو مسلمان صداون تے کہلاون دے بعد آخری امتی شمار کرن دے بعد جیڑا بندہ آزانہ بھی سنے تے نمازاں دا احترام نہ کرے، نبی پاک دی وصیت دا لحاظ نہ کرے، تے اللہ کریم دی بارگاہ دے اندر سجدے نہ کرے، تے نماز دی ادائیگی نہ کرے، اے ایسا بندہ ہے جیڑے بندے دے دین دا کوئی اعتبار نہیں، جیڑے بندے دے اسلام دا کوئی اعتبار نہیں، اے بندہ اسلام دے نقطہ نظر نال بے دین ہے، اے جڑا بندہ ہے بد دین ہے، ان دے دین دا کوئی اعتبار نہیں، ان دے اسلام دا کوئی اعتبار نہیں۔ جڑا بندہ دنیا دے باقی سارے کام کریں نہ ودے، جٹاکی بھی کریں دے، زراعت بھی کریں دے، فصلہ بھی رہیں دے، دکانداری بھی کریں دے، اپنے کاروبار بھی کریں دے، سفر بھی کریں دے، تجارت بھی کریں دے، سارے معاملات چل دے پین، لیکن ازانہ سنن دے بعد نبی پاک دی وصیت سنن دے بعد اپنے آپ کو مسلمان سناون دے بعد کلمہ اسلام پڑھن دے بعد جیڑا بندہ دائرہ اسلام دے اندر داخل ہون دے بعد نمازیں دی ادائیگی نہ کرے، ایسے بندے دے دین دا کوئی اعتبار نہیں۔ دلیل کتا لکھیا کھڑے، امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاة اماد الدین من اقامها فقد اقام الدین من حدمها فقد حدم الدین۔ امام کائنات نے فرمایا نماز دین دا ستون ہے، نماز دین دا پلر ہے، نماز دین دا تھمبا ہے۔ جڑا بندہ نماز کو قائم کرے سمجھو اللہ دے دین کو قائم کر کی دے سی، اور جڑا بندہ نمازاں ضائع کر دے وے سمجھو اللہ دے دین کو ضائع کر دیتے۔ جیڑی چھت دا پلر ڈھائے ونجے سمجھو چھت ڈھائے میں دیرانی ہے، دین ایک چھت دی مانے دے، نماز دی چھت دے پلر دی مانے دے۔ جیڑا بندہ نمازاں ضائع کر دے وے انہیں سمجھو دین والی چھت ضائع تھی وینی ہے۔ این حدیث کے پتہ لگا جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے ان دے دین دا کوئی اعتبار نہیں۔ سمجھ آ رہی جیڑا بندہ کلمہ پڑھن تو بعد توجہ میری طرف نمازیں دی ادائیگی نہ کرے ایسا بندہ بے دین ہے۔ جیڑے ویلے بندہ بے دین ہوئے جن دے اندر دین نہیں ان دے اندر خیر کے دعائی
جیڑے بندے دی زندگی دین نہیں اتفاق کیویں ہو سی جیڑے بندے دی زندگی جو دین نہیں ہوں دی عزت سلامت کیویں راسی جیڑے بندے دے اندر دین نہیں برکت رحمت کیویں آونی ہے جیڑا بندہ اپنی زندگی دے اندر نمازاں دی فکر نہیں کریں گا ایسے بندے دے دین دے دعوے دا کوئی اعتبار نہیں اے بندہ بے دین ہے ان دے دین دا کوئی اعتبار نہیں کیونکہ دین ہوندا ہے جیڑا بندہ نمازیں دی ادائیگی کرے نہ ہوئے مہمان آگئے نمازہ نہیں سی پڑھیا تجارتوں دی پئیے نمازہ نہیں سی پڑھیا کاروبار پیا کریں دے نمازہ نہیں سی پڑھیا جیڑا بندہ کلمہ بھی پڑھ دے اپنے آپ کو آخری امتی بھی سنویں دے تیرے اسلام دے اندر داخل بھی ہے اور اپنے آپ کو مسلمان بھی سنیں دے تو جیڑا بندہ نمازہ دی ادائیگی نہ کرے ایسے بندے دے دین دا کوئی اعتبار نہیں بندہ بے دین ہے اگلی بات سنائے سمجھ آ رہی ہے جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے جیڑا بندہ نمازاں نہ پڑھے وہ وڈا ہے چھوٹا ہے بزرگ ہے مرد ہے عورت ہے کوئی بھی ہے جیڑا بندہ نمازاں دی ادائیگی نہ کرے کلمے پڑھن دے بعد ایسے بندے دے ایمان دا کوئی اعتبار نہیں اے بندہ بے ایمان ہے ان دے ایمان دا کوئی اعتبار نہیں اے ظہری طور تے بیت اللہ دا حاجی کیوں نہیں تعمین دے ایمان دا کوئی اعتبار نہیں اے چاہے سخی کیوں نہیں تعمین دے ایمان دا کوئی اعتبار نہیں اے چاہے دنیا کائنات دا جے جڑا وڈا باخلاق ہے ملن سارے تعمین دے ایمان دا کوئی اعتبار نہیں کیونکہ ایمان ہے جڑا نماز نالوں دے اگر نماز نہیں تے ایمان نے کتنا لکھیا ہویا ہے جڑے ویلے نبی کریم دے صحابہ بیت المقدس کو قبلہ سمجھ کے نمازاں پڑھ دے ہیں اللہ کریم نے حکم دیتا کہ اپنا قبلہ تبدیل کر گنو جڑے ویلے قبلہ تبدیل ہویا لوگاں نے تبصرہ کیتا تے اعتراض کیتا کہ بیت المقدس آجاں جنہاں تو آجاں نمازان وہ اللہ نے قبول کی یا ضائع ہو گئے جنہاں 17 مہینے نمازاں پڑھ دے رہ گئے ہو بیت المقدس تو منہ کر کے ادا کریں دے رہ گئے ہو وہ تو آجاں نمازاں قبول ہوئے نہیں ہویا نبی پاک دے صحابہ آمنہ دے لال دی عدالت دے اندر آ گئے آ کر کے عرض کرن لگے سونے اچھا اے تے دسا ہوا سجا جنہاں نمازاں بیت المقدس رخ کر کے پڑھ دے رہ گئے ہیں جڑا قبلہ بیت المقدس بنائی رہ گئے ہیں سجاؤ نمازہ زائد نہیں ہویا صحابہ نے سوال کیتے سجاؤ نمازہ زائد نہیں ہویا بیت المقدس تو رخ کر کے جنہیں نمازہ پڑھ دے رہ گئے ہیں ہون بیت اللہ دی طرف رخ کر کے نمازہ پڑھ دے پہ وہ پچھلیاں نمازہ سجاؤ زائد نہیں ہویا اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر صحابہ دے سوال دا جواب ذکر کیتا ہے سمجھ آ رہی ہے سوال ہے ادھر دیکھو ذرا سوال ہے سجا نمازاں تا ضائع نہیں ہویا یہ سوال ہے ساجہ نمازاں ضائع نہیں ہویا اللہ کریم نے جواب اندر کیا فرمائے اللہ تعالیٰ نے فرمائے سورت دنا سورت البقرہ دوجا پارہ پہلا صفحہ اللہ نے صحابہ دے سوال دا جواب دیتے اللہ نے فرمائے وما کان اللہ لیزی ایمانکم ان اللہ بالناس لرؤوف الرحیم سوال ہے ایسا جہاں نمازاں ضائع نہیں ہویا سوال کو سمجھو ہماری وہ نمازیں ضائع تو نہیں ہوئی جو بیت المقدس کی طرح منہ کر کے ہم پڑھا کرتے تھے وہ سجا نمازاں ضائع تو نہیں ہویا حق بندہ ہاں رب جواب اندر فرماویا نہیں اللہ نے تو اجا نمازاں ضائع نہیں کی چاہ اے جواب آویا نا لیکن جواب اندر اللہ نے فرمایا نہیں اللہ نے تو اجے ایمان کو ضائع نہیں کیتا نہیں سمجھ آئی سوال کیڑائی بولو میرا تو ارادہ تھا اردو میں آپ کو سمجھ آتی سریکی میں تو سمجھ نہیں آ رہی نا آ رہی ہے اچھا سمجھ آئے نہ آئے جی آ رہی ہے توجہ ہے انشاءاللہ ساجہ نمازاں ضائع نہیں ہوئے اے سوال آئی نا سمجھ آ گئی ہاتھ کھڑا کرو جسے سمجھ آ گئی جزاک اللہ
ہونی دے دیکھو ساجا نمازاں تا ضائع نہیں ہویا جتنی توجہ نال تشریف رکھسو نا انشاءاللہ میں بات جلدی ختم کرے سا اللہ سونے جواب دیتے کہ اللہ نے تھوڑا ایمان ضائع بولو صحابہ نے ایمان دے بارے تا سوال ہی نہیں کیتا کیا خیال ہے اللہ کریم نے فرمائے تھوڑا ایمان ضائع نہیں ہویا صحابہ آدن ساجا نمازاں ضائع تا نہیں ہویا اللہ کریم نے فرمائے اللہ کریم نے تھوڑا ایمان ضائع نہیں فرمایا فرمایا وَمَا کان اللہ لیُزِیَ ایمانکم اللہ کریم نے تھوڑا ایمان ضائع نہیں کیتا ہی دا واضح مطلب ہے نماز دا دوجا نا ایمان ہے تے ایمان دا دوجا مانا نماز ہے اگر نماز ہے تا ایمان ہے اگر نماز نہیں تا ایمان نہیں اگر ایمان ہے تا نماز ہے اگر ایمان نہیں تا نماز نہیں جیڑا بندہ کلمہ پڑھن دے بعد نمازہ نہیں پڑھ دا آمنا دے لال دی وسیعت دا حیا نہیں کرنا ایسے بندے دے اسلام تے دین دا کوئی اعتبار نہیں اور ایسے بندے دے ایمان دا بھی کوئی اعتبار نہیں تُساں فتوہ لاؤ جڑا بندہ نمازہ نہ پڑھے ہو کون ہے بے ایمان آکھو آکھو ہو سکتے میرے فتوے نال تو کو تکلیف ہوئے آپ فتوہ لاؤ چون کے جڑا بندہ نمازہ نہیں پڑھ رہا ہے کیا ہے سوچ سمجھ کے اوکھو یہ نہ ہوئے کل کو آپ ہی بے ایمان تھا اکھڑے ہوں جیڑا بندہ نمازہ نہیں پڑھ رہا ہو کیا ہے بولو بڑا مٹھا لفظ ہے بلا بولو مزہ نہیں آیا ذرا اونچا بولو یہ جڑے ساری تک آواز پہنچاؤ نا جیڑا بندہ نمازہ نہیں پڑھ رہا ہو کون ہے کتنا لمبا سفر کر کے آئے یہ آواز ہے تمہاری صرف جیڑا بندہ نمازہ نہیں پڑھ رہا ہو کون ہے اونچا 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 جواب دے او کون ہے او بڑا ہے یا چھوٹا ہے آلہ ہے یا ادنا ہے کالا ہے یا گورا ہے مرد ہے یا عورت ہے امیر ہے یا غریب ہے جڑا نمازہ نہ ادا کرے اندے ایمان دا کوئی اعتبار نہیں ہی واسطے نمازہ دا خیال کیتا کر اگر چاہدیں تیری عزت سلامت راوے نمازہ باقاعدہ پڑھیا کر اگر چاہدیں اللہ برکت نصیب کرے نمازہ دا خیال کیتا کر اگر چاہدیں اللہ دی رحمت دا نزول ہوئے نمازہ دا خیال کیتا کر اگر چاہدیں تیری اولاد تیری فرما بردار ہوئے نمازہ دا خیال کیتا کر اگر چاہدیں تیرے گھر اتفاق اتحاد دی دولت آوے نمازہ دا خیال کیتا کر برکت دا ذریعہ نمازین اتفاق دا ذریعہ نمازین اللہ دی رحمت دے نزول دا ذریعہ نمازین جیڑا بندہ نمازہ دی ادائیگی نہ کرے اندے اسلام دا کوئی اعتبار نہیں نمبر 2 جیڑا بندہ نمازہ دا خیال نہ کرے اندے ایمان دا کوئی اعتبار نہیں تریجی بات مرڑے خود رہا جیڑا بندہ نمازہ نہیں جلسہ سنے بندہ پروگرام سنے علماء سنے قرآن پاک سنے دین سنے تے عمل نہ کرے نمازہ نہ پڑھ سکے نمازی نہ پڑھ سکے جلسے سنن دا کوئی فائدہ ہے بلا بندے چھ نمازی اگر نہ ہوئے اسلام دی بنیاد 5 چیزیں تے ہے کتنے چیزیں تے ارکان اسلام کتنے ہیں بولو سارے پہلا رکن لا الہ الا اللہ محمد الرسول اللہ دوسرا رکن نماز قائم کرنا تیسرا رکن زکوٰۃ ادا کرنا چوتھا رکن رمضان دے روزے رکھنا اور پنجواں رکن بیت اللہ دا بولو وال بولو اے اسلام دیاں 5 بنیاداں ہیں یہ جڑا پہلا بنیادی رکن ہے کلمہ وہ تو تساں سارے پڑھ چکے ہو زکوٰۃ والا جڑا رکن ہے وہ ہر بندے واسطے ضروری نہیں وہی زکوٰۃ دے سی جنہ مال نصاب کو پہنچ سی تے دے سی بھی سال دے بعد تے دے سی بھی سال ایک دفعہ باقی 11 مہینے زکوٰۃ کے چھٹی ایویں یا کوئی نہ ایویں نا بیائے رمضان دے روزے رکھنا اسلام دا بنیادی رکن ہے تے روزہ رکھنے رمضان رمضان اوسی دا روزہ رکھی سی نا اگے پیچھے 11 مہینے روزے دی بولو وہ چھٹی تو بولو چھٹی زکوٰۃ دی 11 مہینے چھٹی روزے دی 11 مہینے بولو
بیت اللہ دا حج اسلام دا بنیادی رکن ہے زندگی ایک واری فرض ہے وہ بھی صاحب استطاعت ہیں تے کرے سی کداں ذوالحج دے مہینے کداں کرے سی تے ذوالحج دے علاوہ باقی 11 مہینے حج دی یہ دیکھو چھٹی کیویں پکائی بیٹھے ہو لفظ ہیں 11 مہینے حج دی اونچا بولو سارے بزرگ بولو 11 مہینے زکات دی 11 مہینے روزے دی تے کلمہ سا پہلے پڑھی ودے ہیں باقی بچ دی کیڑی چیز ہے بولو وال بولو ہاں ٹھارو درہ جے بندے اچ نماز ہی نہ نظر آوے تا سمجھو اسلام رہندا بولو نہیں رہندا کوئی یہودی کوئی عیسائی کوئی سکھ کوئی ہندو کوئی بد مذہب سادے تو آدھے ہی تا گوٹھے چوستی علاقے چاہ ونجے تے اگر وہ پرکھن چاہوے بھی انہیں چو مسلمان کیڑا ہے تا غیر مسلم کیڑا ہے وہ کیویں سننے سی بولو زکاة علا مہینہ ہی نہ ہوئے روزے علا مہینہ ہی نہ ہوئے حج علا مہینہ ہی نہ ہوئے کلمہ ہر ویلے تا کین سے پڑھتے ودے تے ساکوں نیند اگر پرکھیسی تا کیڑی شاید ذریعے بولو کلمہ پڑھن دے بعد نماز جرا نہ پڑھے ہوں دے دین دا کوئی اعتبار نہیں جیڑا نمازہ نہیں پڑھدا ہوں دے ایمان دا کوئی اعتبار نہیں تریجی بات تے غور کرو جیڑا بندہ میرے بھائیو نمازہ دا خیال نہ کرے ہوں دی توحید دا کوئی اعتبار نہیں وہ آنکھیں میں موحد میں وہابیاں میرے کنے توحید ہے بھئی نمازہ آپ اللہ بخشے سی بندے کو موحد ہونا چاہیے دے ہی نہیں جڑا نمازہ نہیں پڑھدا ہوں دی توحید دا اعتبار نہیں بلکہ وہ بندہ مشرک ہے بولو کیا ہے بولو کیا ہے بے نماز بندہ کیا ہے تو سان سو بڑا اوکھا فتوہ ہے بندہ موحد ہے غیران دی جاتے نہیں ویدہ قبریں تے نہیں ویدہ مداریں تے نہیں ویدہ توحید نہیں پہندا دھاگے نہیں پہندا کڑے نہیں پہندا وقت کی میں مشرک ہے اے تو اگو کہیں ہیں کہ جڑا کڑے توحید پاوے صرف او مشرک ہوندے جڑا قبر تے ونجے صرف او مشرک ہوندے مشرک دی تعریف کیا ہے اللہ دی ذات دے مقابلے جڑا کئی غیر دی بات کو مننے سمجھو غیر اللہ دی منن اللہ مشرک ہوندے افا من اتخذ الہہ ہوا جڑا بندہ اللہ دے مقابلے چ اپنے دل دی منی کھڑے مشرک ہے جڑا اللہ دے مقابلے چ مہمان دی منی کھڑے مشرک ہے اللہ دے مقابلے چ اپنی برادری دی منی کھڑے مشرک ہے جڑا اللہ دے مقابلے چ اپنی سنگت دی منی کھڑے مشرک ہے اللہ سنیندا پے حی علی الصلاۃ حی علی الفلاح لیکن اساں دا دل دے نماز نہیں پڑھنی چاہیے اساں اللہ دے مقابلے چ دل دی منی ہے اللہ سنیندا پے حی علی الصلاۃ حی علی الفلاح سارا مہمان آیا بیٹھے اسا مہمان دی منی ہے اللہ دی نہیں منی جیڑا بندہ بے نماز ہے اپنے دل دی پوجا پاٹ کریں دے اللہ دے مقابلے سے غیر دی منیں دے ان دی توحید دا کوئی اعتبار نہیں ان دے موحد ہونے دا کوئی فائدہ نہیں کتنا لکھیا کھڑے اللہ تعالی نے فرمائے اقیم الصلاۃ آنکھو سبحان اللہ اور میری واری ڈھلے تھی گئے ہو سارا دن کھندے رہ گئے ہو ماشاءاللہ میں دیتا رہ گیا او تو ساں تکڑا کھا پی بیٹھے ہو جلے بندہ کھا پی بہنا والوں کو کوئی شاہ سونا دل نہیں آدھا پیچھے بندہ دے بسترہ ہوئے تو رضائی ہوئے تو بندہ سوتا پیارا یہ توڑے علاقے دا نواں رواج ہے پہلے پہلے مہمانے کو کھانا دینن تا پیچھے آدھن پروگرام سنو کون سن دے پروگرام اصل غذات روحانی جڑی ہے او تو رہ گئی جسمانی ملویں دی ہر کوئی لگا ویں دے تے سارا نہیں تُسا ماشاءاللہ علماء کو سنے ہو سنن سناون دی کوئی کمی نہیں تے جی میں تُسا انتظار کی تھی ہی میں ماہی تو علی انتظار کی تھی ہون کہیں کو ایمان دا حیضہ تھی سی ہر کوئی آکسی بابا نماز دا ٹائم ہے مولی صاحب ٹائم ڈھیر کی تھی میں کیا خیال ہے کاوڑے بیٹھے ہو نا ہاں کبڑی جو غصہ نہ کرائے خدا دا نہ آئیوے مہمان سمجھ کے پردیسی سمجھ کے معاف کر دیوے سمجھ آئیے نا سے توجہ ہے انشاءاللہ کوئی ناراض تھا کوئی نہیں جیڑا بندہ بے نماز ہے وہ کیا ہے پیچھو کی نے سبق دہرا ہو کتھا ہے جیڑا بندہ بے نماز ہے وہ بے دین ہے اے یاد رکھو جیڑا بندہ بے نماز ہے وہ بندہ بے ایمان ہے جیڑا بندہ بے نماز ہے وہ مشرک ہے ان دی توحید دا کوئی اعتبار نہیں کتھا نے کیا کھڑے اللہ فرمائے دے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین
اللہ کریم نے فرمایا نمازاں قائم کرو تے مشرکان دے وچوں نہ تھی ونجو اے ترائے باتاں نہیں چوتھی بات تے غور کر چوتھی بات تے غور کر چوتھی بات تے غور کر جیڑا بندہ اسلام میں جرائے کہ نمازاں نہیں پڑھدا تے نمازاں دی ادائیگی نہیں کریندا ایندے بندے ہون دا کوئی اعتبار نہیں اے بندہ نہیں ہو سکدا اے جانور ہے اے حیوان ہے اے دنیا کائنات دا غلیظ جانور ہے جڑا اللہ کریم دے حکم دی لاج رکھ کے نمازاں ادا نہیں کریندا اللہ دا دیتا ہویا رزق تے کھندا ودے اللہ دا دیتا ہویا رزق تے پیندا ودے اللہ دی بنائی ہوئی آسمان والی چھت دے تلے تے زندگی بسر کریندا ودے اللہ دی بنائی ہوئی زمین تے چلدا تے ودے اللہ دیاں دتیاں ہویاں اکھاں نال کائنات دے نظارے دے دا ودے اللہ دی دتی ہوئی زبان نال ساری کائنات نال لیندا ودے لیکن اللہ دیاں نمازاں نہیں پڑھدا اللہ دے سامنے سجدے نہیں کریندا ایندے بندے ہون دا کوئی اعتبار نہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بین العبد و بین الکفر ترک الصلاۃ بندے تے کافر دے درمیان اگر فرق ہے تا نماز ہے اینا معنی کیا ہے اللہ دے نبی نے ہی نہیں فرمایا بین الاسلام و بین الکفر ترک الصلاۃ مسلمان تے کافر دے درمیان فرق کرن والی نماز ہے بلکہ امام کائنات نے فرمائے بندے تے کافر دے درمیان اگر فرق ہے تا نماز ہے جیڑا بندہ نمازی ہے وہ بندہ ہے جیڑا نمازی نہیں ہوں دے بندے ہون دا کوئی اعتبار نہیں جانور تو بھی پرلے پاس ہے جیڑا بندہ رب دے حکم دی لاز نہیں رکھدا اور مسجد جے حاضر نہیں ہوندا نمازاں جیڑا ادا نہ کرے ہوں دے بندے ہون دا کوئی اعتبار نہیں ارڑے خود راہی مسافر بندہ ہی میں نہ بیا ہوئے رستے دے اندر کتاؤ کو بھونکن لگ ونجے مسافر لکڑ چیندے وٹا چیندے پتھر چیندے ڈراون دی کوشش کریں دے تے کتا واتوی چوپ نہیں کریں دا بھونکدا کھڑے کتا بھونکدا کھڑے راہی مسافر زور لائی پہ کوشش کی تھی پہ جو کئی طرح میں کتا آرام کر ونجے لیکن کتا ہے جڑا وہ آرام نہیں پیا کرینا بلاخر اونڈی نظر پائے ویندیے کتے تے جڑا مالکا کتے کو سویرے شام روٹی دے ٹکڑے کھویں دے جڑے ویلے اونڈی نظر پائے گئی ہے وہ اپنے گھر دے دروازے دے باہر آئے آواز دیتی ہے ایمیں حقل ماری ہے آکھے سی او کتیا حیا کر اے پردیسی مہمان راہی تے پردیسیں کو نہیں بھونکی نہ ہونا جڑے ویلے مالک نے آواز نیتی ہے کتے دے مالک نے آواز نیتی ہے جڑے ویلے کتے دے مالک نے آواز نیتی ہے کتا اپنا غصہ ختم کر گئے سر اپنا نوا کے چوپ کر کے ایک پاسے علیحدہ ہویا گئے اپنی بھونک بند کر نیتی ہے اللہ فرمائے دے کتا جڑے در تے روٹی کھاوے وہ اپنے مالک دے ساڑھ تے آواز دا حیا کریں دا کھڑے تو تا کتے کے بھی پرلے پاسے ہیں میں اللہ دا دیتا ہوں یا روزی بھی کھندیں لیکن میری آوازیں دا بھی حیا نہیں کریں دا میں اللہ پاک دا دیتا ہوں یا روزی بھی کھندیں لیکن میری مسجدہ ویران کی تھی ودائیں اے تا کتا بھی تیرے کے چنگیں جڑا اپنے مالک دی آواز تے چپ کر کے غصہ مکا کے لگا گئے تیرا حال کتے کے بھی زیادہ بتلائے اولائکا کالانام بل ہم ازل اللہ فرمائے دے تیرے کیا جانور بھی چنگے وہ اپنے مالک دا حیا کریں دے لیکن تیرے اندر اپنے مالک دا حیا کھائیں نہیں حضرات اے میرا سبق ہے جیڑا بندہ نمازاں ادا نہ کرے ان دے دین دا کوئی اعتبار نہیں جیڑا بندہ نمازاں نہ ادا کرے ان دے ایمان دا کوئی اعتبار نہیں جیڑا بندہ نمازاں نہ ادا کرے ان دی توحید دا کوئی اعتبار نہیں چوتھی بات ہے جیڑا بندہ نمازاں ادا نہ کرے نمازاں دی پرواہ نہ کرے ان دے بندے ہون دا بھی کوئی اعتبار نہیں ایندے اس تے جانور اچھ کوئی فرق نہیں اے جانوراں کے بھی پرلے پاسے اگلی گال سنی درہ پنجویں بات پڑھ دے رہا سو نمازاں خیال کرے سو نمازیں دا کوئی ایک مجمع وچو نمازی پکا بان گیا پروگرام سجایا ہے سردی ہوئے گرمی ہوئے سفر ہوئے حضر ہوئے نماز دی معافی نہیں دوران جنگ بھی اسلام نے نماز دی معافی نہیں دیتی
بندہ کھڑ نہیں سکتا بائے کے پڑھے بائے نہیں سکتا لیٹ کے پڑھے لیٹ کے نہیں پڑھ سکتا اشاریاں نال پڑھے نماز دی معافی نہیں وسطی طیف دے سردار آئے آ کر کے آکھن لگے اللہ دے پیغمبر ایسا مسلمان تھی ہونا چاہنے ہیں لیکن ساڑیاں کچھ شرطیں ہیں وہ منو چاہ وقت کلمہ پڑھاؤ چاہ آپ نے فرمایا کیڑیاں شرطیں آکھن لگے پہلی شرط ہے کہ اسا کے رمضان دے روزے نہیں رکھیں دے آپ نے فرمایا چلو اگلی شرط اللہ دے نبی ساکی نے زکاة نہیں نوی دی آپ نے فرمایا بی کیڑی شرط ہے اسا سہیں بیت اللہ دا حج کرے سوں لیکن زکاة دی رخصت دے ہو روزے دی رخصت دے ہو تے ساری جڑی آخری اور اہم شرط ہے نا وہ اے ہے کہ ساکی نے نماز بھی نہیں پڑھیں دی مصروف لوگ ہیں بس یہ شرط ساری منو تے کلمہ پڑھو مسلمان کرو جڑے ویلے انہیں نماز دی بات کی تھی امام کائنات دے چہرے تے غصہ آ گئے آپ نے فرمایا اٹھو اٹھو تے شاباش ونجن دی کرو ایسے اسلام دا کوئی فائدہ نہیں او مذہب نہیں جڑے مذہب دے اندر نماز نہیں میں اگر تو کو نماز دی معافی نے وہاں تے کلمے دا کیا فائدہ ہے میں نماز دی رخصت نے وہاں تو آدھے اسلام دے قبول کرن دا کیا فائدہ ہے لیبل اسلام دا کیوں لینے ہو جب نماز آئی نہ پڑھو اسلام اس رہ کے اگلی گال سنی ذرا پہلی بات ہے جڑا بے نماز ہے وہ بے دین ہے جڑا بے نماز ہے وہ بے ایمان ہے جڑا بے نماز ہے وہ مشرک ہے جڑا بے نماز ہے وہ جانور ہے بے نماز نہیں پنجویں بات تے غور کر بے نماز جڑا بندہ ہے وہ مشرک ہے موحد نہیں اور جڑا بندہ بے نماز ہے وہ بندہ ہی نہیں انسان ہی نہیں اگلی گال سنی ذرا امام کائنات نے فرمایا جہنم دے مختلف قسم دے عذاب ہیں وڈے عذاب بھی ہیں تے چھوٹے عذاب بھی ہیں کیا خیال ہے اللہ ہر عذاب کے محفوظ فرماوے آخری بات آئی نہیں میرے دیکھو عظیم عذاب علیم عذاب مہین عذاب ڈھیر عذاب ہیں چھوٹا عذاب بھی ہے وڈا عذاب بھی ہے یہ دیکھو سمجھن دی بات ہے میں توجہ چاہتا ہوں تمہاری نبی علیہ السلام نے فرمایا گھٹ درجے دا عذاب جہنم دا ہے جہنمی بندے کو جہنم دی بھاتی بنی جتی پوائی ویسی جڑے ویلے اندے پیریں چ جہنم دی بھاتی بنی جتی پوائی ونجنی ہے اندہ دماغی میں کھول سی ہانڈی جی میں چلے تے رکھو تے بھات تیز کرو تے پانی کھولن لگویں دے ایویں کھول سی دا دماغ ایک گھٹ درجے دا عذاب ہے اگلے جملے قابل غورن امام کائنات نے فرمائے جہنم دا وڈے تو وڈا عذاب جڑا سب تو وڈا عذاب جہنم دا اللہ کریم نے اوکو دیونے جڑا کہیں اللہ دے نبی دے ہتھوں قتل تھیوے یا جڑا اللہ دے کہیں نبی کو قتل کرے جڑا اللہ دے پیغمبر دے ہتھوں قتل ہویا ہوئے جے کو نبی نے قتل کیتا ہوئے اوندا جہنم دا وڈے تو وڈا عذاب ہے ایک جنگ دے دوران میرے نبی تلوار چلنے ودیان میرے پیغمبر تلوار چلا کے جہاد ودے کرنے ہیں اچانک ابئی بن خلف دے جسم تے میرے نبی دی تلوار ٹچ تھئیے جسم زخمی تھی گئے تے آکھن لگ گئے چیخاں مارن لگ گئے میں مر گیا آمنہ دے لال دی تلوار لگیے نبی دی لگی ہوئی تلوار کے میں بچ نہیں سکتا آخرکار میرے نبی دی لگی ہوئی تلوار نال اے جڑا ابئی بن خلف اے مر گئے یعنی نبی دے ہتھوں موئے اللہ دے نبی نے قتل کیتے میرے نبی نے فرمائے وڈے تو وڈا عذاب جہنم دی بھادا اللہ نے او کو دیونے جے کو اللہ دا نبی قتل کرے او کھونے جندہ نا ابئی بن خلف ہے تبے نماز دے بارے میرے نبی نے کیا فرمائے آپ نے فرمائے جیڑا بندہ نمازاں دا حیا نہیں کریں دا جیڑا نمازاں دی ادائیگی نہیں کریں دا اے قیامت لڑی جہنم جو ابئی بن خلف دے کٹھے کھڑا ہو یہ نہیں کیا مانا بے نماز واسطے وڈی تو وڈی سزا فخالف من بعدهم خلف اضاعوا الصلاة جڑے نماز ضائع کرن واتبعوا الشہوات اپنے خواہشات دی پیروی کرن
فسوف یلقون غیا، اللہ نے غی وادی دے اندر پاونے۔ اگلی آیت کریمہ ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامت اعمی۔ ذکر نماز اقیم الصلاۃ لذکری، جیڑا نماز کے منہ موڑے اللہ دی معیشت دی فصل دا کاروبار تباہ و برباد کر دینے، اور اللہ قیامت علی اندہ کر کے کھڑا کرے سی۔ رب دے قرآن دا تریجہ مقام فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ کریم نے فرمایا جنتی جہنمی کے پوچھن کیڑی وجہ تو سڑ دے پیاؤ، انہیں جواب لیونے ایسا نمازہ کہنا پڑھ دیا سے۔ جیڑا بندہ بے نماز ہے وہ بندہ بے دین ہے، جیڑا بے نماز ہے اندھے ایمان دا کوئی اعتبار نہیں، جیڑا بندہ بے نماز ہے اندھے توحید دا کوئی اعتبار نہیں، جیڑا بے نماز ہے اندھے بندے عمر دا کوئی اعتبار نہیں، جیڑا بے نماز ہے وہ قیامت لڑی ہوں بھائی بہن خالف دے کٹھے کھڑا ہو سی۔ ارادہ ہے نمازیں پڑھن دا، پکا وعدہ ہے۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، زور دا زور دا، وال ایک باری ہاتھ کھڑا کر کے ایک باری اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ رب نے تیرے لئی جنت بنائی، او نمازیا رب نے تیرے لئی جنت بنائی، رب نے تیرے لئی جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی۔ مزہ نہیں آیا والے ایک باری۔ رب نے تیرے لئی جنت بنائی، رب نے تیرے لئی جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تک دیاں راہ، پاک دامن حوراں تیرا تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، جے بندہ نمازاں پڑھے سردی دی پرواہ نہ کرے، گرمی دی پرواہ نہ کرے، مہمان دی پرواہ نہ کرے، گاہک دی پرواہ نہ کرے، فصل دی پرواہ نہ کرے، آوے نمازاں پڑھے تے اللہ نے کیڑے انعام دیتن۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہن رج رج کھا، کیلا تے انگور ہن رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ منہ پانی آ گئے ماشاءاللہ۔ اللہ نعمتاں کھوے سی اوکوں جڑا نمازاں پڑھے، وعدہ کرو نمازیں دی پابندی کرے سو اچھی آنکھو انشاءاللہ۔ اللہ سارے دوستیں دی محبت قبول فرماوے، سب کو اللہ نمازی بناوے۔